اج میں کپڑے خریدن واسطے جاواں کپڑے خریدن لئی دکان میری مرضی دی ہوندی ہے کپڑے خریدن لئی رنگ میری مرضی دا ہوندا ہے کپڑے خریدن واسطے ورائٹی میری مرضی دی ہوندی ہے لیکن کل اس دی بات ہو رہی ہے جدوں کپڑے تے میرے ہون گے لیکن دکان میری مرضی دی نہیں ہوئے گی جدوں کپڑے تے میرے خریدے جا رہے ہون گے لیکن کپڑیاں دی ورائٹی میری مرضی دی نہیں ہوئے گی جدوں کپڑے تے میرے خریدے جا رہے ہون گے لیکن کپڑیاں دا رنگ میری مرضی دا نہیں ہوئے گا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اے اس کل دی بات ہو رہی ہے آج اپنے کپڑے سلوان واسطے جاویں درزی تیری مرضی دا ہوندا ہے درزی تیری مرضی دا ہوندا ہے ناپ تیری مرضی دی ہوندی ہے ڈیزائن تیری مرضی دا ہوندا ہے اللہ فرماندا ہے اس کل دی بات ہو رہی ہے جدوں کپڑے تے تیرے ہون گے لیکن درزی تیری مرضی دا نہیں ہوئے گا اس کل دی کیا تیاری کیتی ہو کپڑے تے تیرے ہون گے ناپ تیری مرضی دا نہیں ہوئے گا اس کل دے بارے بھی کدی سوچ لیا کر کپڑے تے تیرے ہون گے لیکن ڈیزائن تیری مرضی دا نہیں ہوئے گا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ آج تے سوچ لے آج دے تے بڑیاں تیاریاں نے اپنا گھر بنا لے الحمدللہ جی میرا سونا گھر بن گیا جی بن گیا گھر دا نقشہ بھی میری مرضی دا مل گیا جی مل گیا پلاٹ بھی سونا مل گیا ہاں مل گیا ہوئے گا لیکن وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ جمعے تو بعد کلیاں بے کے سوچی آج گھر تیری مرضی دا ہے کل گھر تیری مرضی دا نہیں ہونا آج گھر دا نقشہ تیری مرضی نال بننا رہے ہے اس کل دی بات ہو رہی ہے جدوں گھر تیرا ہوئے گا لوکیشن تے پلاٹ تیری مرضی او مربیاں والے صدقے والی زمین جا کے تیری قبر بنے گی صدقے والی زمین جا کے تیرا مکان بنے گا صدقے والی زمین جا کے تیری رہائش ہوئے گی جڑی لوگ صدقہ کر گئے نے جڑی حکومت نے صدقہ کر دیتی ہے اس زمین وچ تیرا گھر بن رہے ہے جڑی حکومت نے لوگاں نے صدقہ کیتی ہوئی ہے قبرستان والی زمین اس زمین وچ تیرا مکان بن رہا ہے اس زمین تیری رہائش بن رہی ہے اج مکان بنان لگے مکان دا مٹیریل تیری مرضی دا ہوندا ہے مکان دا نقشہ تیری مرضی دا ہوندا ہے مکان دے مستری تیری مرضی دے ہوندے نے لیکن وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ اج جمعے تو بعد کلیاں بہ کے سوچی مکان تیرا تیار ہو رہا ہوئے گا لیکن مستری تیری مرضی دے نہیں ہون گے کلیاں بہ کے سوچی مکان تے تیرا تیار ہو رہا ہوئے گا لیکن مکان دا نقشہ تیری مرضی دا نہیں ہوئے گا کلیاں بہ کے سوچی او کل والا مکان تیرا تیار ہو رہا ہوئے گا لیکن مکان دا ڈیزائن تیری مرضی دا نہیں ہوئے گا مکان دی چھت تیرے عملوں والی ہوئے گی مکان دا فرش تیرے عملوں دے مطابق ہوئے گا مکان دیاں دیواراں تیرے عملوں دے مطابق ہون گیاں مکان وچ لباس تیرے عملوں دے مطابق ملے گا مکان وچ بستر تیرے عملوں دے مطابق ملے گا جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں پچھلے دنوں دے اندر
میں اپنے ایک بھائی ایک عزیز دے نال کسی جگہ تو پیسے لینے سن، اس سلسلے دے اندر اس بندے نال جا کے ملاقات کی تھی۔ ملاقات کرن تو بعد وہ پوچھن لگا کہ کتنے پیسے دیاں، جو ضرورت سی وہ پیسے دسے۔ وہ کہنے لگا اتنے زیادہ پیسے بینک والے کڈن نہیں دیندے، روندے نے۔ اساں پوچھا بھئی کیا تواڈے پیسے بینک وچ پے نہیں؟ کہنے لگے موجود نے بینک وچ پیسے، لیکن بینک والے آج کل نہیں کڈن دیندے، جو ہی جنوری شروع ہوئے گا نا جتنے مرضی بینک کی جو پیسے کٹا لئیے کوئی مسئلہ نہیں ہونا۔ اے آخری مہینہ دسمبر دا چلدا پیا نا، تے دسمبر دے اندر ہر بینک والا کوشش کرتا ہے آڈٹ دی خاطر اور اگے نظام چلان دی خاطر کچھ پیسے سنبھال کے رکھے۔ اسی زیادہ پیسے کٹوائیے نا تے بینک والے رولا پا دیندے نے کہ یار انج نہ کرو، کچھ پیسے ساڈے کو رہن دیو، عزت رہن دیو۔ وجہ کی ہے جی؟ کہنے لگے کیونکہ انہاں سال دا ایک نظام چلانا ہے، آڈٹ دے دن ہوندے نے، سال دے آخری دن نے، انہاں ایک اپنے بینک نو پیمنٹ شو کرنی ہے، معاملات چلانے نے، یہ چیزاں ضروری نے۔ اس دن میں یہ بات سوچ لئی سی کہ کسی نہ کسی دن موقع ملیا نا اس بات تو آغاز کر کے چند ایک باتاں اپنے بزرگاں تے نوجواناں تے ماما بہناں نو بھی سمجھانیاں نے کہ اس سال دا اختتام ہے، سال دا آغاز انگریزی سال دا، ویسے اسلامی سال دا آغاز محرم الحرام تو ہوتا ہے۔ قرآن کریم دا یہ فیصلہ ہے، رب العالمین دا یہ فیصلہ ہے، لیکن انگریزی سال چونکہ ایک پیغام دا موقع مل گیا ہے، میں مناسب سمجھا ہے کہ اس سال دا اختتام ہے، میں کچھ پیغام دے دیں۔ اس سال دی جڑی صبح ہے نا وہ جنوری تو شروع ہوتی ہے، اور اس سال دی جڑی شام ہے نا وہ دسمبر تے اختتام ہوتی ہے۔ جویں سورج ہے نا آسمان دا، یہ طلوع ہوندا ہے، طلوع ہون لگیاں یہ تھوڑی تھوڑی پہلے زردی بندی ہے آسمان سے، زردی بنن تو بعد تھوڑا جہا سورج دی شکل و صورت بننی شروع ہو جاندی، پھر سورج تھوڑا جہا بلند ہوندا ہے اور یہ اپنی تھوڑی تھوڑی روشنائی ظاہر کردا ہے۔ جو ہی روشنائی ظاہر ہوندی ہے پھر یہ سورج اور بلند ہوتا ہے، پھر یہ دی تپش مٹھی مٹھی دھوپ تو لوگ لطف اندوز ہوندے نے، پھر یہ اپنی جوانی دے جوبن تے آندا ہے کہ پوری دنیا نو روشن بھی کر دیندا ہے، تے یہ دی جوانی ہوندی ہے۔ جوانی ہمیشہ نہیں رہندی ہے، جوانی تے پھر زوال شروع ہوندہ ہے، زوال ہوندہ ہوندہ مغرب دے اختتام تے اے جا کے غروب ہو جاندہ، اس سورج دی شام ہو جاندی ہے۔ جویں سورج واسطے صبح اور شام ہے نا، اسی طرح ساڈی زندگی واسطے بھی ایک صبح اور شام ہے۔ جویں سورج دی صبح ہوئی ہے نا، اسی طرح بچہ اپنی ماں دے پیٹ دے اندر 4 مہینے دا ہویا، یہ نین نقش نگار بننے شروع ہو گئے۔ یہ ماں دے پیٹ دے اندر 9-10 مہینے دا ہویا، 9 مہینے بعد یہ پیدائش دے مراحل تے آ گیا، پیدا ہون تو بعد دا بچپن، پھر خوبصورتی، پھر دنیا دی لطف اندوزی، پھر جوانی آ گئی، اور کڑیل جوان ہون تو بعد یہ دی جوانی تے بھی ایک دن زوال شروع ہو گیا، پھر بڑھا ہو گیا کم دے ہتھاں دے نال۔ یہ بندہ سمجھ دے کہ میں مر گیا تے کہانی ختم، نہیں۔ اسی سمجھتے ہیں کہ یہ جو شام زندگی ہے یہ اختتام زندگی ہے، نہیں، یہ شام زندگی ہے، صبح دوام زندگی ہے۔ اسی سمجھتے ہیں کہ جڑی یہ شام ساڑی زندگی تے آ گئی ہے نا موت، شاید اس تو بعد مر مک جانا ہے، گل ہی ختم ہو جانی، نہیں۔ اگر موت تو بعد ختم ہو جانا ہوندہ نا تے گل اتھوں تک ٹھیک سی، منن آوندی سی، اور کوئی مسئلہ نہیں، جڑی زندگی گزار گیا، چنگی گزار گیا، مر مک گیا تے ختم ہو گیا، نہیں۔ موت تو بعد ختم نہیں ہو گئے،
کہ تھوڑی جی ساڈا غروب ہویا ہے، زندگی دی شام ہوئی ہے، پھر صبح ہون والی ہے، اور کیڑی صبح ہون والی ہے جڑی کدی بھی ختم نہیں ہوئے گی، کیڑی صبح ہون والی ہے جنوں دوام ہے، جنوں ہمیشگی ہے، جدا اختتام نہیں، جدی شام نہیں، وہ صبح ہون والی ہے۔ ہر بندہ سال دے آخر دے اندر کاروباری حوالے نال اپنا آڈٹ کردا ہے، اپنے کاروبار دا حساب لگاندا ہے، سال دے معاملات ویندا ہے کہ میرا کیا حاصل کیتا ہے، کیا نقصان ہویا ہے، کس طرح میرا کاروبار چلے ہے، تے اگلے سال دی میری پلاننگ کیا ہے۔ تسی اٹھاؤ یوٹیوب فیس بک تے موٹیویشنل سپیکر او دس رہے نے لوگاں نو اگلے سال دی اے پلاننگ اے ترتیب ہے، لیکن ایک مومن بندہ، ایماندار بندہ، مسلمان بندہ، او دے کاروبار نالوں سب تو قیمتی چیز ایمان ہے، او دی دولت نالوں زیادہ قیمتی چیز ایمان ہے، او دے پیسے نالوں، او دے گھر نالوں، او دی گاڑی نالوں، او دی اولاد نالوں، او دے زر زمین نالوں، سب چیزوں نالوں قیمتی چیز مومن دے کول جڑی چیز ہے نا اس دا نام ایمان ہے۔ کیوں؟ اس وجہ تو کیونکہ ایمان ہوئے گا تے نماز دا فائدہ ہوئے گا، ایمان ہوئے گا تے صدقہ و خیرات دا فائدہ ہوئے گا نا، ایمان ہوئے گا تے بندہ مومن اللہ دی جہنم تو آزاد ہوئے گا نا، ایمان ہوئے گا تے بندہ اللہ دی جنت دا مہمان بنے گا۔ یعنی سب تو قیمتی چیز ایک مومن بندے دے کول او دا ایمان ہے۔ او جے میں کاروبار دا سال دے آخر وچ آڈٹ کر دے ہو، کاروبار دی چیکنگ اور دیکھ بھال کر دے ہو، کدی کلیاں بہ کے اس سال دے اختتام وچ اپنے ایمان دی بھی چیکنگ کرنی ہے، پچھلے سال میں کی سا تے اج میں کی ہاں، کلیاں بہ کے حساب کتاب کرنا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے ہوندے سن، حاسبو قبل ان تحاسبو، اپنا لوگو حساب کر لو اس تو پہلے کہ تہاڈا حساب کیتا جائے۔ تسی حساب نہ کیتا، تہاڈا حساب ہوئے گا ضرور، ہوئے گا ضرور۔ اے نہ سمجھو کہ حساب ہونا نہیں، ہونا ہے، لیکن چنگا اور بہتر ہے کہ اپنا حساب آپ کر لو۔ جدو اللہ دی عدالت وچ حساب ہویا نا پھر ادو بندہ پچھتا رہا ہوئے گا۔ او اللہ تعالیٰ دے قرآن تے غور کریے، اللہ تعالیٰ دا قرآن کی کہہ رہے ہیں؟ اللہ پاک نے جو نظام زندگی عطا فرمایا ہے، کیوں عطا فرمایا ہے؟ اے جڑی سانو زندگی بنی ہے، ملی ہے، اس زندگی دی کیا حیثیت ہے؟ اے روزانہ 24 گھنٹے 1400 تو زیادہ منٹ سانو مل دینے، آخر انہاں دی کیوں مل دینے؟ انہاں دی کیا حقیقت ہے؟ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمائے۔ اللہ فرماتا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتاً اخرى۔ اللہ فرماندے اسے مٹی تو لوگاں نو پیدا کیتا ہے، پھر وَمِنْ وَفِيهَا نُعِيدُكُمْ، جدوں زندگی دی شام ہوئے گی اسے مٹی دے اندر لوٹ آئے گا بندہ، جدوں زندگی دی شام ہوئے گی اسے مٹی دے اندر بندہ آ جائے گا، اس مٹی دے اندر مٹی ہو کے ختم نہیں ہو جائے گا۔ اللہ فرماتا ہے وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً اُخْرَى، اسی ذرہ ذرہ کٹھا کر کے بندے نو پھر اسی طرح کھڑا کر دیاں گے، کھڑا کر کے اسی زندگی دے ایک ایک لمحے دا حساب لواں گے۔ حاسبو قبل ان تحاسبو، ایک اللہ نے حساب لینا ہے، اس حساب تو پہلے آج ہی اپنا حساب کر لو، اس حساب دے آن تو پہلے آج ہی وضو کر کے
کے جمعے تو بعد کلیاں بیٹھ جانے اللہ جویں سورج غروب ہو جاندا ہے ایویں میری زندگی بھی غروب ہو جائے گی اللہ جویں سال دا اختتام ہو رہا ہے ایویں میری زندگی تے بھی شام آ جائے گی وضو کر کے 2 نفل ادا کر کے اپنے بچپن تو لے کے اپنے اج دے دن دی زندگی تک اپنی زندگی دے سارے ماضی نو یاد کر لینا تے اپنے اللہ دی عدالت وچ بیٹھ جانے اللہ میں اج ہی اپنا حساب شروع کرن لگا اپنی غلطیاں یاد کر لینیاں نے اپنے گناہ یاد کر لینے نے اپنی نیکیاں یاد کر لینیاں نے اپنے دل دی دنیا ترازو قائم کر لینے اس ترازو دے اندر تول لینے اپنے آپ نو حاسبو قبل ان تحاسبو اس وقت تو پہلے پہلے اپنا حساب کر لینے اللہ نے جو آخر زندگی دیتی ہے اللہ نے زندگی کیوں دیتی ہے اللہ پاک نے قرآن کریم نازل فرمایا اللہ نے جو تانوں مینوں پیدا کیتا ہے اس مٹی تو اللہ نے کیوں پیدا کیتا ہے اللہ دا قرآن ہے اللہ فرماندا ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اللہ فرماتا ہے بابرکت او ذات جدے ہاتھ دے اندر ساری کائنات دا نظام ہے بابرکت او ذات جنے ساری کائنات نو بنایا ہے وہو علی کل شیء قدیر اللہ ہر چیز تے قادر ہے اللہ کون ہے اللہ اپنا تعارف کروا رہے ہیں الذی خلق الموت اللہ او ذات ہے جنے موت نو بنایا والحیات اللہ او ذات ہے جنے زندگی نو بنایا اللہ پاک نے موت دا تذکرہ پہلے کیتا ہے زندگی دا تذکرہ بعد وچ کیتا ہے حالانکہ پہلے بندے دی زندگی ہوندی ہے پھر موت آندی ہے موت دا تذکرہ پہلے کر کے دنیا والیاں نو پیغام دیتا ہے دنیا دے اندر کسے نو زندگی ملے یا نہ ملے موت لازمی ملدی ہوندی موت لازمی ملدی ہے تسی کہو گے کنج دی بات کر رہے ہو دنیا وچ زندگی ملے یا نہ ملے موت کیویں ملدی ہے میں تانوں اس طرح سمجھاواں گا بات کئی بندے ہوندے نے جڑے بزرگ ہو کے مردے نے انہاں نوں دنیا دی زندگی مل گئی ہے کئی ہوندے نے جڑے جوان ہو کے مردے نے انہاں نوں دنیا دی زندگی مل گئی ہے کئی ہوندے نے جڑے بچپن وچ ہو کے مردے نے انہاں نوں زندگی مل گئی ہے لیکن کئی ایسے نے جڑے دنیا وچ اکھاں کھولدے ہی نہیں ماں دے پیٹ چ مر جاندے نے دنیا ویکھی کوئی نہیں دنیا والی زندگی ملی کوئی نہیں اللہ او ذات ہے جنے موت نو پیدا کیتا ہے جنے حیات نو پیدا کیتا ہے جنے موت نو پیدا کیتا ہے جنے زندگی نو پیدا کیتا ہے اللہ سونیا اے موت کیوں بنائی ہے اے زندگی کیوں بنائی ہے اللہ فرماتا ہے لیبلوکم ایکم احسن عملا زندگی اس وجہ تو نہیں دیتی کہ بندہ کوٹھیاں تیار کر کے آ جاوے زندگی اس وجہ تو نہیں دیتی بندہ اے دعوے کرے میں بڑا مال کٹھا کیتا ہے میری اولاد 4 نسلاں بھی بہ کے کھان تے کوئی مسئلہ نہیں میری اولاد کسے اگے ہاتھ نہیں پھیلائے گی اتنی دولت اولاد نو کٹھی کر کے دے کے جا رہے ہوں میری اولاد کسے دی محتاج نہیں بنے گی تے اللہ دا شکر ہے اللہ نے زندگی اس وجہ تو نہیں سی دیتی کہ تو دولتاں کٹھیاں کرے اللہ نے زندگی اس وجہ تو نہیں سی دیتی کہ تو مال کٹھا کرے زندگی اس وجہ تو نہیں سی دیتی کہ محل تے کوٹھیاں تے مکان بنا لوے اگرچہ مکان بنانے چ کوئی حرج نہیں دولت کٹھی کرنے چ کوئی حرج نہیں لیکن زندگی دا اصل مقصد کیا ہے اللہ فرماندا ہے لیبلوکم ایکم احسن عملا میں تے زندگی تاں دتی ہے میں ویکھنا چاہتا سا میری مرضی دے مطابق زندگی کون گزارے میں ویکھنا چاہتا سا میری مرضی دے مطابق زندگی کون بسر کردا ہے زندگی اس وجہ تو دتی ہے میں ویندا سا تواڈے وچوں چنگے عمل کون کردا ہے اچھے عمل کون کردا ہے بہترین عمل کون کردا ہے مانا یہ سمجھ آیا اسی مٹی تو پیدا ہوئے ہیں تے مٹی ہو جانا ہے سانو زندگی ملی ہے پھر موت
मौत आ जानी है। ये जिंदगी क्यों मिली है? जिंदगी इस वजह तो मिली है कि असी चंगे अमल करिए। मौत क्यों आ जानी है? क्योंकि हासिबू कबला अन तुहासाबू, मौत इस वजह तो आनी है ताकि साडा हिसाब किताब किया जाए। मौत इस वजह तो आनी है ताकि साडे अमलों की देखभाल की जाए। मोहतरम सामीन कराम, अल्लाह ताला दे कुरान दा एक और मकाम है। अल्लाह फरमांदा है एक तरबालिन्नासी हिसाबुहुम वहुम फी गफलतिम मोरिज़ून, लोगों दे हिसाब दा वक़्त बहुत करीब आ गया है। वहुम फी गफलतिम मोरिज़ून, लोग गाफिल हो गए ने, मनदे ही कोई नहीं पे, एराज कीती फिरदे ने, मुंह मोड़ी फिरदे ने। वहुम फी गफलतिम मोरिज़ून, हो सकदा है जनवरी दी सुबह तुलू होण तो पहले पहले मेरे हिसाब दा वक़्त हो जाए। हो सकदा है जनवरी दी सुबह तुलू होण तो पहले पहले तुहाडे विचों किसे दे हिसाब दा वक़्त आ जाए। लोगों ने बड़ियां तैयारियां कीतियां ने अपने कल जी कल बड़ियां तैयारियां हो रही ने। किसी ने शराब मंगवाई हुई है, किसी ने शुरलियां ते पटाखे मंगवाए हुए ने, किसी ने गोलियां का इंतजाम किया है, कोई दुबई दे टिकट लगवा के बैठे। किधर जा रहे हो जी? न्यू ईयर नाइट, नवे साल वाली रात मनानी है। नवे साल वाली रात शराबां तो शुरू होएगी। नवे साल वाली रात ढोल ढमकियां ते नाच गाने ते डांस पार्टियां तो शुरू होएगी। नवे साल वाली रात शराब ते कबाब तो शुरू होएगी। लेकिन हो सकता है उस रात दे आन तो पहले पहले कई बंदियां दी जिंदगी दी शाम आ जाए। हो सकता है उस रात दे आन तो पहले पहले कई शराबां पीण वाले नशे च धुत हो के मर जाणगे। अपना हिसाब अल्लाह दी अदालत च भेज देणगे और दुनिया तबाह कर जाणगे। हिसाब लगाना है अपना इस साल दे आखिर दे अंदर असां की कुछ इकट्ठा कीता होया है, की कुछ कमाया होया है। दुनिया दा हिसाब लगांदे हो, अपने ईमान दा भी हिसाब लगा लो। दुनिया दा भी हिसाब लगांदे हो, अपनी आखिरत दा भी हिसाब लगा लो। अल्लाह ताला ने कुरान करीम दे को होर मकाम ते ऐलान फरमाया। अल्लाह फरमादा या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द, ए ईमान वाले ओ, ए ईमान वाले ओ, अल्लाह तो डर जाओ, अपने कल दी तैयारी कर लो। आज नहीं कल दी तैयारी कर लो, आज नहीं कल दी फिक्र कर लो। कल दी तैयारी अल्लाह सोनिया कल दियां ते बड़ियां तैयारियां कीती फिरदे ने। इत्थे ते कई बंदे ने जेड़े साल दियां तैयारियां कीती फिरदे ने। ए केड़ी कल दी बात हो रही है? आज 30 दिसंबर है, कल 31 दिसंबर की बात नहीं हो रही। आज जुमा है, कल हफ्ते की बात नहीं हो रही। एक केड़े कल की बात हो रही है? आज अब्दुल्ला है, कल मैयत बन जाएगा। वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द, कदी कलियां बह के सोचिया ही अब्दुल्ला तू कल मैयत बन जाना है। आज ते बड़ी तैयारी कीती हूँ, महल भी बना लेनी। आज ते बड़ी तैयारी कीती हूँ, गड्डियां भी ले लिया नी। आज ते बड़ी तैयारी कीती हूँ, कारोबार भी ठीक चलता पे है। आज दी ते बड़ी तैयारी है, कपड़े भी मौजूद ने ते घर भी मौजूद है। लेकिन कल दी क्या तैयारी कीती हूँ? जदों मैयत बन जाना है, जदों तेरे जिस्म ते कपड़ियां दी जगह ते कफन आ जाना है, जदों तेरा नाम अब्दुल्ला तो मैयत बन जाना है, उस कल दी क्या तैयारी कीती हो? एक केड़े कल दी बात हो रही है? आज अखां मेरियां ने, ना अखां ते मर्जी भी मेरी है। मैं जेदे मल मर्जी वेखां, जेदे वल ना वेखां, मैं जो वेखां आज मेरी अपनी मर्जी है। ये जुबान मेरी है, इस जुबान ते मर्जी मेरी है। मैं जो मर्जी खावां, जिस मर्जी खावां, जेदे नाल मर्जी गुफ्तगू करा या ना करा, मेरी अपनी मर्जी है। आज कन मेरे ने, इन्हां कन्नां ते मर्जी मेरी है। आज हाथ मेरे ने, इन्हां हत्थां ते मर्जी मेरी है। अल्लाह फरमांदा है वल तंजुर नफ्सुम मा क़द्दमत लिग़द, उस कल दी क्या
तैयारी कीती जदों कल अखां ते होणगियां लेकिन मर्जी तेरी नहीं होएगी। उस कल दी कदी कलियां बह के सोचा कर, उस कल दी क्या तैयारी कीती तेरी जुबान ते होएगी लेकिन जुबान दे बोलने च मर्जी तेरी नहीं होएगी। उस कल दी क्या तैयारी कीती जदों तेरे कान ते होणगे लेकिन कन्नां दी समात ते मर्जी तेरी नहीं होएगी। उस कल दी क्या तैयारी कीती जदों तेरे हाथ ते होणगे लेकिन हत्थां दी हरकत च मर्जी तेरी नहीं होएगी। वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद, उस कल दी क्या तैयारी कीती जदों कल तेरे पैर ते होणगे लेकिन चलण च मर्जी तेरी नहीं होएगी। अल्लाह फरमा रहे ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह, ईमानदारियां नूं अल्लाह कह रहे ईमानदारो कदी कलियां बह के सोचा करो अपने कल दी क्या तैयारी कीती है, केड़े कल दी बात हो रही है। आज मैं कपड़े खरीदण वास्ते जावां, कपड़े खरीदण लई दुकान मेरी मर्जी दी आउंदी है, कपड़े खरीदण लई रंग मेरी मर्जी दा आउंदा है, कपड़े खरीदण वास्ते वैरायटी मेरी मर्जी दी आउंदी है। लेकिन कल उस दी बात हो रही है जदों कपड़े ते मेरे होणगे लेकिन दुकान मेरी ने मेरी मर्जी दी नहीं होएगी। जदों कपड़े ते मेरे खरीदे जा रहे होणगे लेकिन कपड़ियां दी वैरायटी मेरी मर्जी दी नहीं होएगी। जदों कपड़े ते मेरे खरीदे जा रहे होणगे लेकिन कपड़ियां दा रंग मेरी मर्जी दा नहीं होएगा। वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद, ए उस कल दी बात हो रही है। आज अपने कपड़े सिलवान वास्ते जावें दर्जी तेरी मर्जी दा होंदा है, दर्जी तेरी मर्जी दा होंदा है, नाप तेरी मर्जी दी होंदी है, डिजाइन तेरी मर्जी दा होंदा है। अल्लाह फरमांदा है उस कल दी बात हो रही है जदों कपड़े ते तेरे होणगे लेकिन दर्जी तेरी मर्जी दा नहीं होएगा। उस कल दी क्या तैयारी कीती कपड़े ते तेरे होणगे नाप तेरी मर्जी दा नहीं होएगा। उस कल दे बारे भी कदी सोच लिया कर, कपड़े ते तेरे होणगे लेकिन डिजाइन तेरी मर्जी दा नहीं होएगा। वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद, आज ते सोच ले आज दे ते बड़ियां तैयारियां ने, अपना घर बना ले अल्हम्दुलिल्लाह जी मेरा सोना घर बन गया, जी जी बन गया, घर दा नक्शा भी मेरी मर्जी दा मिल गया, जी जी मिल गया, प्लाट भी सोना मिल गया, हाँ हाँ मिल गया होएगा। लेकिन वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद, जुमे तो बाद कलियां बह के सोची आज घर तेरी मर्जी दा है, कल घर तेरी मर्जी दा नहीं होना, आज घर दा नक्शा तेरी मर्जी नाल बनदा रहा है। उस कल दी बात हो रही है जदों घर तेरा होएगा, लोकेशन ते प्लाट तेरी मर्जी, ओ मुरब्बियां वाले आ सदके वाली जमीन जाके तेरी कब्र बनेगी, सदके वाली जमीन जाके तेरा मकान बनेगा, सदके वाली जमीन जाके तेरी रिहाइश होएगी। जड़ी लोग सदका कर गए ने, जड़ी हुकूमत ने सदका कर दी है, उस जमीन च तेरा घर बन रहा है। जड़ी हुकूमत ने लोगों ने सदका की हुई है कब्रिस्तान वाली जमीन, उस जमीन तेरा मकान बन रहा है, उस जमीन तेरी रिहाइश बन रही है। आज मकान बनान लगे, मकान दा मटीरियल तेरी मर्जी दा होंदा है, मकान दा नक्शा तेरी मर्जी दा होंदा है, मकान दे मिस्त्री तेरी मर्जी दे होंदे ने। लेकिन वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद, आज जुमे तो बाद कलियां बह के सोची मकान तेरा तैयार हो रहा होएगा लेकिन मिस्त्री तेरी मर्जी दे नहीं होणगे। कलियां बह के सोची मकान ते तेरा तैयार हो रहा होएगा लेकिन मकान दा नक्शा तेरी मर्जी दा नहीं होएगा। कलियां बह के सोची ओ कल वाला मकान तेरा तैयार हो रहा होएगा लेकिन मकान दा डिजाइन तेरी मर्जी दा नहीं होएगा। मकान दी छत तेरे अमलां वाली होएगी, मकान दा फर्श तेरे अमलां दे मुताबिक होएगा, मकान दियां दीवारां तेरे अमलां दे मुताबिक होणगियां, मकान च लिबास तेरे अमलां दे मुताबिक मिलेगा, मकान च बिस्तरा तेरे अमलां दे मुताबिक मिलेगा। वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद, आज अपने मकान च बैठ के अपनी औलाद नू आवाज मारे, तेरी औलाद तेरी इशारे समझ दिए। आज अपने मकान च बह के अपने यारां नू एक मिस कॉल देवें दौड़ के आ जांदे ने। लेकिन उस कल दी बात हो रही है जदों मकान ते तेरा होएगा। हदीस
حدیث ہے چاہتا ہے بندہ چیخاں مارے گا بندہ دھاڑی مارے گا ایدیاں چیخاں دی آواز ایدیاں دھاڑی دی آواز انسانہ تو علاوہ دنیا دی ہر مخلوق سن رہی ہوندی ہے لیکن تیری اولاد اشارے سمجھن والی اولاد اس کل نو تیریاں دھاڑی تے پکاراں دی آواز بھی نہیں سنے گی اللہ فرماتا ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ آج دی فکر بڑی کر لیا کل دی بھی فکر کر لے کل تیرے نال کی ہوئے گا حاسبو قبل ان تحاسبو آج ہی بیٹھ کے اپنا حساب کر لے نہیں تے کل تیرا اپنا حساب ہو جائے گا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے آج ڈیرا مٹی دے وے آج ڈیرا مٹی دے اتے ہے یار ملن واسطے آ جاندے نے بیلی ملن واسطے آ جاندے نے رشتہ دار ملن واسطے آ جاندے نے نظر نہ ہو اپنے ڈیرے تے یاراں دا فون آ جاندے کئی دن ہو گئے نے یار نظر نہیں آندا کتھے رہنا ہے کتھے گم ہو گئے لیکن میں اس دن دی بات کر رہے ہوں اس کل دی بات کر رہے ہوں آج مٹی دے اتے ڈیرا ہے ہر کوئی یاد کر لیندہ ہے میں اس کل دی بات کر رہے ہوں جدوں ڈیرا مٹی دے تھلے لگ جائے گا تے آواز دے رہے ہوں مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے جیڑے دن اگلے جہان ول جاویں گا میٹ لیں گا اکھیاں تے چٹا جوڑا پاویں گا کسے تیرے لگ دے کول نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے کنے سانو رونا ہے اساں بھی نہیں رہنا صدا قبرائے کہندیاں مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں جرندیاں صدا نہیں جرندیاں اے 100 سال پہلے تھے کون کون وستے سن انہاں دیاں قبراں نو لوگ بھول گئے نے انہاں دیاں قبراں دے نشان بھی مٹ گئے نے ساڈے دادے دی قبر سانو یاد ہوئے گی لیکن پردادے دی قبر یاد کوئی نہیں اس دے دادے دی قبر یاد کوئی نہیں کیوں یاد کوئی نہیں اساں بھی نہیں رہنا صدا قبرائے کہندیاں اوے مٹی دیاں ڈھیریاں بھی صدا نہیں جرندیاں صدا نہیں جرندیاں تے قبراں لئی صدا کنے مٹیاں نو ڈھونا اے قبراں لئی صدا کنے مٹیاں نو ڈھونا اے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد کل دے بارے تیاری کرنی ہے کل دی سوچ رکھنی ہے کل دی فکر کرنی آج کلیاں بہ جائے جے بزرگو کلیاں بہ جائے جے چند سال علی زندگی نو بڑا خوبصورت بنائی پھر دیو تے نہ ختم ہونا لی زندگی دے بارے کیڑی تیاری کی تھی پھر دیو یہ چند سال دی پتہ بھی نہیں کدوں موک جانی اکثریت پاکستان دی آبادی 60 تو 65 سال ہے نا بزرگوں کدی کلیاں بہ کے سوچیا جے 60 دے قریب پہنچ چلے ہو کیڑی تیاری کی تھی ہوئی ہے کدی کلیاں بہ کے اللہ نے جو مینوں مربع دیتا ہے اس مربع دے وچوں چند مرلے میں کسے بیوہ نو گھر بنانا واسطے ہی نہیں دیتے تے کی فائدہ میرے اس مربع دا اللہ نے جو مینوں مربع دا مالک بنایا ہے چند ایکڑ دا مالک بنایا ہے کدی کلیاں بہ کے سوچ جے میں اللہ دے گھر مسجد واسطے 5-7 مرلے 10 مرلے نہیں لے سکدا کیا فائدہ میں نے اس ایکڑ دا کئی 100 مرلیاں دا اللہ نے میں مالک بنا دیتا ہے 1000 مرلے تو زیادہ اللہ نے زمین دے دیتی ہے میں 10 مرلے بھی اللہ دے گھر نو نہیں دے سکتا
کدی کلیاں بہ کے سوچیا بہت کچھ اج واسطے تیار کر لے نہ ختم ہون والی تیاری کر لی لیکن اس کل دی کیا تیاری کیتی ہوئی ہے حاسبو قبل ان تحاسبو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے پیارے یار حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرما رہے ہیں کن فی الدنیا کا انکا غریب اے عبداللہ دنیا چ انج نوی جویں تو غریب ہے غریب تو مراد کیا ہے جویں تو اجنبی ہے انج رمی دنیا چ جویں تینوں کوئی جاندا ہی نہیں اے نہ سوچی میرے کول مال کوئی نہیں لوگ کی کہن گے انج سمجھ جویں تینوں کوئی جاندا ہی نہیں او آبری سبیل یا اس طرح زندگی گزار جویں ایک مسافر بندہ رستے دے اندر چلدے ہوئے زندگی گزار دے بس دنیا میں ہوں دنیا کا طلبگار نہیں ہوں گزرا ہوں بازار سے مگر خریدار نہیں ہوں دنیا چسی آئے ہیں سفر کرن واسطے آئے ہیں خریدار بنا نہیں آئے اس دنیا دا میں کئی مرتبہ بات کر چکا آج پھر کر دینا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات کدی کلیوں بے کے سوچیا کر جدو موت ہوندی ہے نا ساری زندگی لڑدا رہے ہے اے زمین میری ہے زمین میری ہے زمین میری ہے 20 سال کیس لڑدا رہے ہے زمین میری ہے زمین میری ہے پٹواریاں کول جا کے قسماں چکدا رہے ہے زمین میری ہے ججاں کولوں جا کے واسطے پاندا رہے زمین میری ہے وکیلاں نو جا کے صفائیاں دیندا رہے ہے زمین میری ہے برادری دی پرے پنچایت وچ قسماں دیندا رہے ہے زمین میری ہے اے دے مرن تو 3 دن بعد اولاد آپ ہی جا کے پٹواری نو کہہ دیندی ہے ابا غلط کہندا سی زمین ابے دی نہیں زمین ساڈی ہے ساڈا نام لکھ ابے دی کتھوں ہے زمین ساڈی زمین ہے ابے دا نام کٹ دے ساڈا نام لکھ دے اے ابے دی نہیں زمین نبی پاک دی اس حدیث نو یاد کر لو آج اس سال دے آخری جمعہ دا اے پیغام اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ اسی اس دنیا چ مسافر بن کے آئے ہیں ہمیشہ نہیں رہنا روزانہ اپنا حساب کتاب کر کے ستے کرو کاروبار دے حساب کتاب کرن واسطے منشی رکھے ہوئے نے منشی روپے دا وعدہ کاٹا نہ ہوئے کاروبار دے حساب کتاب کرن واسطے آج کل سافٹ ویئر خریدے ہوئے نے تے کمپیوٹر بھی رکھے ہوئے نے ساڑی روزانہ دی اپڈیٹنگ ہو رہی ہے کاروبار دی حضرت جی کدی زندگی دا بھی سافٹ ویئر چینج کر لے کدی کلیاں بے کے اپنی زندگی دا بھی حساب لا لو اچھی لاؤ جمعہ تو بعد حساب اپنی زندگی دا ایک زندگی سیڈ تے رکھو نیکیاں والی ایک سیڈ تے رکھو گناہوں والی جب ہمیں آنسو جاری نہ ہو تے پھر کہنا کوئی ایسی زندگی ہے نیکی سوچو کیا میرے کو ایسی کوئی نیکی ہے کہ اللہ دی عدالت میں پیش ہوا اللہ کوے جا بندے اس نیکی دے بدلے میں تنوں اپنی جنت دے رہے ہے کوئی ایک زمین دا ٹکڑا دے جاؤ کوئی ایک پلاڑ دے جاؤ کوئی کسے نو مسجد دے جاؤ مدرسے دے جاؤ کسے بیوہ دی کفالت کر جاؤ یتیمہ دی کفالت کر جاؤ کسے دے نال ایسا بھلائی والا کم کر جاؤ آسمان دا رب اللہ اپنی عدالت بے کے کوے ساری کائنات دا پروردگار اپنی عدالت بے کے کوے کہ جا بندے ہاں تیری اس نیکی دی وجہ تو میں تینوں اپنی جنت دا مہمان بڑھا رہے کدی تے زندگی اس کو ایسی نیکی ہوئے حضرات دی وقار اے دنیا ہمیشہ دا ٹکانا نہیں یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے لوگوں تک پیغام پہنچا دو جڑے لوگوں دا حق ماری پھر دینے انہوں نے پیغام دے دو یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے جھوٹ بولن والیاں تک پیغام پہنچا دو یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے کئی سال دا پلان تیار کرن والے واسطے یہ پیغام پہنچا دو یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے کیا ہے پھر یہ دنیا یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اللہ پاک نے اکھاں دے کے نبی نے وخائے نے تاکہ پتہ لگے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اللہ نے ہاتھ پیر دے کے لولے لنگڑے وخائے نے کیونکہ یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اللہ نے زبان دے کے گنگے وخائے نے کیونکہ یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اللہ نے کناں دی سماعت وے کے ڈور
منظورے وخائے نے، کیونکہ یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اللہ نے عقل دے کے پاگل وخائے نے، کیونکہ یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اللہ نے گھر دے کے بے گھر وخائے نے، کیونکہ یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اللہ نے باپ جیسی دولت دے کے یتیم وخائے نے، کیونکہ یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ اللہ نے روزی روٹی دے کے بھوکے وخائے نے، کیونکہ یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ وقت نہیں میں لمبی تفصیل عرض کراں، ذرا میری طرف توجہ کرنا۔ اے دنیا کیڑی چیز ہے تے آخرت کیڑی چیز ہے، میں تساں باپ دے سامنے ایک دو باتاں پیش کر کے وقت کر دیاں گا، اہمیت سمجھا دیاں گا، فرق واضح کر دیاں گا، ونڈ کر دیاں گا۔ میری طرف توجہ کرنا۔ اللہ تعالیٰ نے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن نازل فرمایا۔ اللہ نے ایک ایسی قوم دا تذکرہ کیتا جیڑی قوم عاد ہے۔ اللہ نے اس قوم دے بارے قرآن چلان فرمایا، التی لم یخلق مثلها فی البلاد۔ اے جڑی قوم عاد سی، اللہ نے اے دے جیسی مضبوط قوم اپنی زمین تے بنائی کوئی نہیں۔ اے جڑی قوم عاد سی، اللہ نے اے دے نالوں صحت مند تے دنا قوم اپنی زمین تے بنائی کوئی نہیں۔ من حیثل قوم، اے لوگ بڑے قوت والے سن، طاقت والے سن، بڑیاں عمرہ والے سن، صحت والے سن، دولت والے سن، عقل والے سن، فہم و فراست والے سن، لیکن جدو اینا اپنی زندگی دے مقصد نو بھلایا، اینا دنیا نال پیار کیتا۔ ماں جی عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے، جدو ہوا چل دی ہوندی سی یا آسمان تے بدل بن جاندے ہوندے سن، میں کئی مرتبہ نبی پاک نو ویندی سا، آپ دے چہرے دا رنگ تبدیل ہو جاندا سی، نبی پاک دا جسم کمبن لگ پیندا سی، آمنہ دے لال رو رو کے اپنے اللہ کو دعاواں کرن لگ پیندے سن، نبی پاک رو پیندے سن۔ میری طرف توجہ کرنا، ماں جی فرماندیاں نے، میں نبی پاک کو سوال کیتا، اللہ دے پیغمبر اے بدل آسمان تے آ جانا اللہ دی رحمت دی نشانی ہوندی ہے، اے ہوا چل پوے تے اللہ دے فضل دی نشانی ہوندی ہے، تسی اللہ دی رحمت ویکھ کے اللہ دی برکت ویکھ کے گھبرا کیوں جاندے ہو، پریشان کیوں ہو جاندے ہو؟ آپ نے فرمایا عائشہ تسی کچھ ہور ویندے ہو، میں کچھ ہور سوچ کے پریشان ہوں۔ اللہ دے پیغمبر کیڑی وجہ تو پریشان ہوندے ہو؟ آپ نے فرمایا اے بدل اللہ پاک نے ایک قوم نو بدل بھیج کے برباد کیتا سی، میں ڈر جانا وا اللہ کسے قوم دے اوتے بدلاں والا عذاب نہ بھیج دے۔ اللہ پاک نے ایک قوم نو ہوا چلا کے تباہ و برباد کیتا سی، جدو ہوا چلے مینوں اس قوم دا عبرتناک انجام یاد آ جاوے، میں اپنے اللہ کو ڈر کے اپنے مالک کو معافیاں منگنا وا۔ ایک کون نبی نے جنہوں اللہ نے اپنی جنت دا وارث بنایا ہے، ایک کون نبی ہے جنہوں اللہ پاک نے آب کوثر دا وارث بنایا ہے، ایک کون نبی ہے جڑا دنیا تے جنت دے ٹکٹ تقسیم کرنا آیا ہے، ایک کون نبی ہے جنہوں ایمان دی حالت جو ویکھنا بھی اللہ دی جنت دی ضمانت بن جاندی ہے، او نبی ہے۔ ہوا دا عذاب کنوں دتا گیا سی، اے جڑی سب تو مضبوط قوم سی قوم عاد، اللہ نے پتھراں نال نہیں ماریا، ایک ہفتہ پورا ہوا چل دی رہی ہے، پورا ہفتہ ہوا انہاں دے محل ڈگ گئے، انہاں دیاں کوٹھیاں ڈگ گئیاں۔ قرآن پاک دے اندر تفسیراں دے اندر لکھیا ہویا ہے جویں کھجور دا تنا سک کے زمین تے گر کے کھوکھلا ہو جاندا ہے، ایویں اللہ پاک نے اس مضبوط قوم نو بھی کھوکھلا کر دیتا سی، ترقی انہاں دے کول
کول بھی ہے سی، کاروبار انہاں دے کول بھی ہے سن، محل تے کوٹھیاں انہاں دے کول بھی ہے سن، جائیداد انہاں دے کول بھی ہے سی۔ اللہ آپ اعلان کر رہے ہیں اللہ تی لم یخلق مثلھا فی البلاد، اے ایسی قوم سی، ایسی قوم اللہ دی زمین تے آئی کوئی نہیں، یعنی اتنی مضبوط قوم، اتنی ترقی یافتہ قوم، لیکن آج انہاں دی دستان باقی ہے، لیکن وہ زندگی تو کوئی فائدہ اٹھا نہیں سکے۔ آج انہاں دے واقعات باقی نے لیکن زندگی تو کوئی فائدہ اٹھا نہیں سکے۔ آج انہاں دی عبرت ناک انجام باقی ہے، لیکن وہ آپ تباہ ہو گئے نے، ترقی کرن والے، بلڈنگاں بنان والے غرق ہو گئے نے۔ اس لئی پیغام مل رہے ہیں، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ جے اس دنیا تے دل نہیں لانا تے پھر کرنا کیے؟ او میں حدیث پاک دے وچوں ایک حل بھی بیان کر دیا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ، اس حدیث پاک دے راوی نے حضرت ابو موسیٰ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دیہاتی یار سی نبی پاک دا۔ اس وقت دیہاتی بندے نو بدو کہندے نے، عربی لوگ دیہاتی بندے نو بدو یعنی دیہاتی بندہ، ان پڑھ بندہ نبی پاک دا بیلی بن گیا، آپ دا یار بن گیا، نبی پاک نال محبت بڑی کردہ ہوندا سی۔ انہیں نبی پاک دی ایک دعوت کی تھی ہے، دعوت تے نبی پاک تشریف لے گئے، غریب جیا بندہ سی، پر تکلف کھانا بنایا، نبی پاک واسطے بہترین دعوت دا انتظام کیتا۔ نبی پاک نے دعوت کھان تو بعد آپ نے فرمایا میرے یار تو بھی ساڑھے کل کدی مدینے آویں، اسی بھی تیری دعوت کرانگے، تو بھی ساڑھے کل کدی آویں، اسی بھی تیری خدمت کرانگے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیوانہ، اے دیہاتی بندہ چند دنوں بعد نبی پاک دے نال ملاقات واسطے آگیا مدینے پاک دے اندر۔ نبی پاک نے دے واسطے کھانا منگوایا، کھانا وغیرہ کھان تو بعد گپ شپ کرن تو بعد اے اجازت منگن لگا۔ نبی پاک نے فرمایا ساڑھے لے کوئی حکم اسی حاضر ہوں، کوئی چیز ضرورت ہوئے اسی حاضر ہوں۔ کہن لگا میں غریب آدمی ہوں، میرے گھر دے حالات تسی جان دے ہو، ایک اونٹنی دے دیو، ایک اونٹنی دے دیو، کی کرے گا؟ اللہ دے پیغمبر اونٹنی تے سوار ہو کے لکڑا وغیرہ مار کے لے آوانگا، ویچانگا بازار دے اندر، شہران دے اندر، مزدوری ملے گی، آٹا لے آ کے روٹی پکاواں کرانگا، تے اونٹنی دے اٹھنا دے آجے، اونٹنی دا دودھ چو کے اپنے بچیاں نو پلاوانگا، میرے گھر دا گزارا چل جائے گا۔ ہون ذرا میری طرف توجہ کرنا۔ نبی پاک نے فرمایا جے منگنا بھی سی تے ایڈی چھوٹی چیز منگ لئیو، اللہ پاک دے کول تو تے موسیٰ علیہ السلام دے دور دی اس بڑھڑی مائی بڑھڑی اممہ نالوں بھی گیا گزرے ہیں، تیرے نالوں تے چنگی چیز وہ بڑھڑی مائی نے منگ لئی سی۔ اور ذرا میری طرف توجہ کرنا، صحابہ کرام عرض کرن لگے اللہ دے پیغمبر کیڑی بڑھڑی دا تذکرہ کر رہے ہو، سانوں تے نہیں پتا، ذرا وضاحت فرما دیو۔ نبی پاک نے فرمایا میں اس بڑھڑی دا تذکرہ کر رہے ہو جدو اللہ دے پاک نبی سیدنا موسیٰ علیہ السلام اپنی قوم نو نال لے کے، اپنی قوم دے لوگاں نو نال لے کے مصر دے علاقے وچوں ہجرت کر کے جا رہے سن۔ چل دیاں اگے رستہ بھول گیا، رستے دی کوئی سمجھ ہی نہیں آ رہی، پھر واپس آ کے تھوڑا جے آگے گئے پھر رستہ بھول جاندا ہے، رستے دا پتہ ہی نہیں لگدا پیا۔ موسیٰ علیہ السلام اپنی قوم نال مشورہ کرن لگے، اے کوئی معاملہ ہو رہے جدی وجہ تو سانو رستے دا پتہ نہیں پیا لگدا۔ قوم دے بندے کہن لگے سانو ایک گل یاد ہے، اس وجہ تو ہو سکتا ہے سانو رستہ بھول جانا ہوئے، کیڑی گل ہے؟ ایک بندہ کہن لگا اے پیارے موسیٰ، اس مصر دے علاقے دے اندر اللہ دے ایک پیارے نبی سیدنا یوسف علیہ السلام دفن ہے، یوسف دی وصیت سی مصر والے ہو جدو مصر چھوڑ کے جاؤ میری میت نو بھی نال لے کے جایا جے، سانو لگ گئے اس وجہ تو اسی رستہ بھول رہے ہوں کہ یوسف دی میت نو اسی چھوڑ کے جا رہے ہیں۔ اچھا یوسف دی قبر دا کنوں پتہ ہے؟ یوسف دی میت نال لے کے چل دے ہو۔ میری طرف توجہ کرنا، موسیٰ علیہ السلام نو کہن لگے سانو کسے نے بھی نہیں پتا، لیکن ایک کئی 100 سال دی بڑھڑی مائی ہے، انہوں موسیٰ علیہ السلام جی انہوں یوسف دی قبر
قبر دا پتہ ہے او تانوں دس سکدی ہے اللہ دے پاک نبی سیدنا موسیٰ علیہ السلام نے اس بڈھڑی مائی نو بلوایا کمدے کمدے جسم دے نال کمدے کمدے ہتھاں دے نال موسیٰ علیہ السلام دے کول اے بڈھڑی عورت آ گئی ہے بڈھڑی مائی آ گئی ہے موسیٰ علیہ السلام پوچھن لگے بڈھڑی اماں دس دے صحیح یوسف دی قبر کتے وے کہن لگی ہے قبر تے دس دیاں گی لیکن پہلے میری ایک شرط ہے قبر دس دیاں گی پہلے میری ایک شرط ہے او شرط تسی پوری کر دیو قبر میں دس دیاں گی جے شرط پوری نہ ہوئی میں قبر دسنی کوئی نہیں توانوں رستہ لبنا کوئی نہیں تسی ایتھے ہی رہو گے توانوں رستہ تاں لبنا ہے جو قبر لبے گی تے قبر تاں لبنی ہے میری شرط پوری ہوئے گی میری ماواں بہناں بھی آئیاں نے بزرگ بھی آئے نے ذرا توجہ کریا جے اے بڈھڑی اماں دی کیڑی شرط ہے اے نہیں آکھیا وے موسیٰ تو اللہ دا نبی ہے تو اللہ نال ڈائریکٹ کلام کرنے اللہ نو کہے تسی تے علاقہ چھڈ کے جا رہے ہو پچھوں میرے سنبھالے کون کرے گا اللہ نو کہے کوئی مینوں محل تے کوٹھی بنوا دین اے نہیں آکھیا تے اے بھی نہیں آکھیا موسیٰ اے دو چار بندے دے جا آ میری خدمت کردے رہن مینوں پانی بھر کے دیندے رہن اے بھی نہیں آکھیا کہ میں ہن بڈھے ویرے کوئی زیور شیور پانا چاہندی ہاں میں زندگی دے اندر شاہیاں کو نہیں ویکھیاں ہن تے میں شاہی ویکھ لواں اپنی اکھیاں دے نال ہن تے میں خوشی ویکھ لواں اپنی اکھاں دے نال اے بھی شرط نہیں رکھی کیڑی شرط رکھی ہے کہن لگی ہے موسیٰ جے قبر دا پوچھنا چاہویں تے میری شرط وے میری شرط وے اللہ نو کہے اللہ مینوں جہنم تو آزاد کر کے جنت بھی دے دے وے تے جنت وچ اللہ مینوں تیرا ہمسایہ بھی بنا دے جنت بھی لینی ہے تے جنت جڑا گھر ہوئے او گھر بھی تیرے نال ہوئے تیرے نال گھر لینا ہے دنیا دی دولت آج دی کوئی عورت ہوندی تے اے فرمائش کیتی جاندی آکھنا سی جدوں دی آئیاں سکھ ویکھے ہی کوئی نہیں سکھ ویکھے ہی کوئی نہیں زیور ملی ہی کوئی نہیں کوئی زیور بنوا دے گھر بنوا دے کوئی گڈی لے دے شہر دا چکر کدی نہیں لگا شہر تے ہوٹلنگ وغیرہ اسی بھی پھر تورا بھی ہے ساڈا بھی دل کردا ہے کہ ساڈے کول کم شم نہیں ہوندے کوئی کم والی گھر رکھوا دے کم شم کر دے وے کرے روٹی پکی پکائی مل جائے او میری ماواں تے بہناں اس عورت نے دنیا دی کوئی فرمائش نہیں کیتی دنیا دی کوئی چیز نہیں منگی منگ کی رہی ہے موسیٰ جے اللہ کو لے کے دینا چاہنا ہے اپنے اللہ نو آکھ مینوں اللہ جہنم تو آزاد کر دے وے اپنی جنت دا مہمان بنا دے وے تے جنت بھی عام نہیں لینی جنت بھی تیرے نال لینی ہے جنت بھی تیرا پڑوس تے ہمسایگی لینی ہے موسیٰ علیہ السلام کہنے لگے اے شرط پوری ہونی کوئی نہیں کچھ ہور منگ لے کچھ ہور منگ لے کہنے لگی ہے موسیٰ جے اے شرط پوری کو نہیں ہونی تے میں قبر دسنی کوئی نہیں کہہ رہے نے کچھ ہور منگ لے کہنی ہے نہیں نہیں کچھ نہیں چاہیدہ دنیا دا کوئی ضرورت نہیں دنیا دی موسیٰ رب نو کہے جنت دیون تیری کلام ہوندی ہے ڈائریکٹ رب تک میرا پیغام پہنچا اللہ پاک نو اتنی پیاریاں لگیاں ایدیاں باتاں اتنی پیاری لگی ایدی شرط موسیٰ علیہ السلام نے ہلے اللہ نو آکھیا نہیں اللہ نے پہلے وہی فرما دیتی ہے پیارے موسیٰ او دا شوق تے ویکھو پیارے موسیٰ او دی تڑپ تے ویکھو پیارے موسیٰ او دی چاہت تے ویکھو دنیا دا منگ سکتی سی کچھ نہیں منگیا اس بی بی نو سنا دیو اس عورت نو کہہ دیو کہ میں اللہ انو جنت بھی دیاں گا جہنم تو آزادی بھی دیاں گا تے جنت جے مکان بھی تواڈے قریب دیاں گا کتنی خوشی دی بات ہے یار ازاں جدوں بھی دعا کی دی اللہ کاروبار چنگا ہو جائے نبی پاک دی صحیح حدیث پورا جمعہ ایک سائیڈ تے ایہو دعا ایہو حدیث یاد کر کے لے جاؤ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا آمنہ باللہ جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے اللہ دے کول روزانہ 3 باری جنت دا سوال کرے
اللہ سونے مینوں اپنی جنت دے دے، اللہ سونے مینوں اپنی جنت دے دے، اللہ سونے مینوں اپنی جنت دے دے۔ جنت آپ کہندی اللہ دی تڑپ تے ویکھ اینوں میرا مہمان بنا دے۔ نبی پاک نے فرمایا جیڑا بندہ روزانہ 3 واری اپنے اللہ نو کہے اللہ مینوں جہنم تو آزاد کر دے، اللہ مینوں جہنم تو آزاد کر دے، اللہ مینوں جہنم تو آزاد کر دے، نبی پاک نے فرمایا 3 واری جہنم تو نجات تے آزادی دی دعا جا کرے، جہنم آپ کہندی اللہ ویکھ ڈردا کتنا ہے، اینوں جہنم تو آزادی عطا فرما۔ وہ حدیث یاد کر کے لے جاؤ، وقت نہیں کہ میں اور لمبی تفصیل عرض کر سکاں۔ بھائیو ایک ہی بات سمجھ لو، یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ اے غافل گھڑیال تجھے دیتا ہے یہ منادی، اے غافل گھڑیال تجھے دیتا ہے منادی، اس گھڑی نے گھڑی عمر کی تیری اور گھٹا دی۔ اے گھڑی روزانہ، اے نیو ایئر مبارک نہیں، اے جشن مبارک نہیں، ساڑھے تے ایک روزانہ دی اٹھ گر رہی ہے، ساڑھا تے ایک دن گھٹ رہا ہے، ساڑھی تے محلت دا ایک دن ختم۔ اے زندگی سانو عیش و عشرت آستے نہیں ملی، اے دنیا تے سانو محلت ملی ہے، محلت۔ بندے جا اپنی تیاری کر کے آ جا، تنو ہمیشہ دی جنت والیاں نعمتاں عطا کر دے۔ لہذا بڑے دلائل اور بڑے واقعات نے، لیکن اتنی کو گزارش ہے آج دے خطبہ جمعہ دی، میرے عزیزوں میرے بزرگوں، آج جمعہ تو بعد کلے آنا 2 نفل لید کے نا وضو کر کے 2 نفل پڑھ کے اپنی زندگی دا حساب کر لیا جے۔ حاسبو قبل ان تو حاسبو، اس وقت تو پہلے کہ توڑا حساب اللہ لے لے۔ بڑے لوگ مر گئے، بڑے لوگاں تے موت پتہ نہیں کیوں بھول گئے ہیں اسی۔ جدو سانو ساڑی موت یاد آ جائے اور موت تو بعد یہ بھی پتہ چل جائے کہ موت تو بعد مارک کھپنی ختم نہیں ہو گئے، پھر اٹھنا ہے۔ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ فرماتا ہے ذرہ ذرہ لب کے پھر تو اٹھاواں گا، اٹھو گے پھر حساب کتاب ہوئے گا۔ لہٰذا ہر وقت اپنے اس معاملے نو یاد رکھیا۔ اے آج جی ساڑھے پنڈ دے اندر چھوٹا جا معصوم بال، دعا کرو اللہ پاک انہوں نے والدین نو صبر جمیل عطا فرما۔ چھوٹا جا معصوم بال اللہ نو پیارا ہو گیا۔ پچھلے جمعے بھی جمعے تو بعد تساں ایک جنازہ پڑھیا، اس تو پچھلے جمعے بھی جمعے تو بعد تساں ایک جنازہ پڑھیا، لیکن آج جلے جمعے تو بعد جنازہ نہیں تے پھر 2 رکعت نفل ادا کرو، اور نفل ادا کر کے اپنی کتاب زندگی سامنے رکھو، اپنا ماضی سامنے رکھو، اپنے رب نو کہو اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں، بڑے پاپ کر بیٹھا، بڑے گناہ کر بیٹھا، اللہ میں معافی مانگدا، میرے حساب تو پہلے میرے سارے حساب کلیئر کر دے۔ اللہ معاف کرن والا ہے، اللہ معاف کرن والا ہے۔ اللہ پاک کو دعا کر دیں اللہ پاک ساڑی ہر قسم دی غلطی کوتاہی معاف فرمائے، اور اللہ پاک سانو روزانہ اپنی ہمیشہ ہمیش والی جڑی کل آن والی ہے اللہ اس کل دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔